میرے بھیڑی عقیدے دے حوالے نال الحمدللہ تو کو کچھ چیزاں سمجھ آیا اسن تہاڈے کول میں ایک استدا کرنی ہاں کہ تساں اپنے الفاظ دے وچ بڑا محتاط رہے کرو، خاص طور تے اللہ دے حوالے نال جڑے تساں گالی کریندے پے ہوندے وے اپنے رب دے بارے وچ تے انہاں لفظاں دے وچ اللہ دے نال ان دے نبی کو یا کہیں ولی کو شامل نہ کیتا کرو۔ میرے بھیڑی اے شرک تھی ویندے بھاویں ساری نیت نہیں ہوندی۔ مثلاً تساں آکھو کہ جو اللہ چاہے تے جو اندر رسول چاہے ایویں میں اللہ کول امید رکھے نا تے وال تیرے کول امید رکھے نا، او نبی سائیں پیر سائیں ایویں فقیر مرشد فلاں فلاں کہ اللہ کول امید رکھے نا تے تیرے کول امید رکھے نا، یا آسمان دے اللہ دے زمین دے تو اے گال ہی شرک شمار تھینن۔ اللہ دی دتی آئی قدرت یا دولت دے تحت تساں سوال کریں دے وے کہ مثلاً تیرے کول پیسے ہیں میں کو لوڑ ہیں میں تیرے کول ویسے منگ دیاں تے این دے وچ کوئی شرک ہے نہیں۔ ایویں کوئی بندہ کوئی تہاڈا کام کر سکدے مدد کر سکدے تساں اون دے کول مدد منگ دے وے، بلکہ این دے بارے وچ تاں اے فضیلت ہے کہ جڑا اپنے مسلمان بھائی دی مدد کریں دے ان کو ثواب مل دے۔ اللہ دا حکم ہے کہ نیکی دے کم ایک بے دے تعاون نال کرو، وتعاونوا، اللہ فرمائندے کہ نیکی دے کم میں تعاون کیتا کرو۔ تے باقی جڑے کم انسان دے وس وچ کہنی مثلاً دور والا بندہ یا ان دنیا چو چلا ونجن والا بندہ او سن نہیں سکدا، اتھو بہ کے تساں مدینے والے کو یا اتھو بہ کے اجمیر والے کو لاہور والے کو سڈ مارو او نہیں سن سکدے، اے اللہ دا نظام کہنی۔ اگر تساں ایویں کرے سو تو تساں گناہ گار تھی سو، یا ایویں آکھنا کہ میرا اللہ دو سوا دے تیرے سوا یا کوئی کہنی، یا اگر اللہ نہ ہوئے ہا دے تو نہ ہوئے ہاں تو میں مک ونجا ہا، ایو جڑے گالی ہیں اے قابل اعتراض ہیں۔ بلکہ ہمیشہ صرف ایو آکھا کرو کہ جڑا ایک میرا اللہ چاہسی اوہ کچھ تھی سی، میں صرف اپنے اللہ کو مدد منگدی ہاں۔ ایویں ایک بیا لفظ ہے کہ تساں اگر وغیرہ دے وے کہ اگر اے تھی سی تا او تھی سی، یا او ایویں نہ کرے ہا تا ایویں نہ تھی وے ہا۔ میرے بھیڑی اچھا اے کچھ صورتاں وچ جائز ہے، مثلاً اگر تساں کہیں کو اطلاع دیونی ہوئے تاں ول آکھ سکدے وے کہ اگر تساں درس وچ شریک تھی سو تو کو فائدہ تھی سی۔ اندی تو کو میں مثال دیواں، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے جیڑی گال میں کو بعد وچ پتہ چلی ہے اگر میں کو پہلے پتہ ہویا تو میں اپنا قربانی والا جانور نال نہ گھننا وہاں، کیونکہ اگر میری قربانی نال نہ ہویا تو میں ہی حلال تھی ونجا ہا۔ ول جڑے جڑے صحابہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی طرح اپنا قربانی والا جانور نال گھن کے آئین انہوں نے احرام نہ کھولا تے باقی سارے حلال تھی گئے۔ اتو پتہ چل دے کہ ایہو جہی کوئی گال جڑی تو کو پتہ نہ ہائی تساں کر گی دیے، بعد وچ اگر تو کوئی اطلاع ملی ہے یا کم پتہ چلے تو تساں دس سکدے وے نا، کوئی اطلاع دیونی ہوئے تو ول آکھ سکدے وے کہ ہاں اگر ایویں نہ ہوئے ہاں تو میں ایویں کراں ہاں، ٹھیک ہے۔ اچھا ایک بھی ہے کہ اگر تساں کہیں چنگے کام واسطے آکھنا ہوئے، مثلاً کوئی اے نیکی دا ارادہ کریں دے کہ میرے کولی پیسے ہوئے نا میں مسجد مدرسے واسطے دیواں ہاں میں صدقہ کراں ہاں، اگر میرے کولی مال ہوئے ہاں میں صدقہ کراں ہاں، اے نیکی دا جذبہ ہے تے ایندے وچ تساں اگر آکھ سکدے وے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک قصہ سنایا کہ ایک بندہ او ہے جڑا اے آرزو کریں دے کہ اگر میرے کولی پیسے ہوئے نا میں ہی فلانے دی طرح نیکی دے کم کراں ہاں۔ آپ نے فرمایا نیکی کرن والے کو تے ایو جہی تمنا کرن والے کو برابر دا اجر ہے۔ آپ نے فرمایا کہ اے انسان اپنی نیت کے مطابق ہے، جی میں کرن والے کو ثواب مل دے کو نیت کے مطابق ثواب مل گئے۔ تے نیکی دے کم واسطے بھی انسان کو ایو جہے جذبے رکھنے چاہیے تے ایو جہے الفاظ آکھنے چاہیے، اقرار کرنا چاہیے اگر آکھ سکدے وے۔ ہن دو گالیاں یعنی اطلاع دیون واسطے یا نیکی دے ارادے واسطے تساں اگر آکھ سکدے وے، تے باقی جڑیاں صورتاں ہیں نا ایندے وچ اگر آکھنا جائز کہنی۔ مثلاً تساں کوئی شریعت تے اعتراض کرو جویں آدن کہ اگر سادہ یہ کام تھی وے ہا نا واللہ اساں نیکی دے کام کروں ہا، الٹا ٹھیک ہے نا، منافقین ہی میں کرے نے انو آدن لو اطاعونا ما قتلوا، اگر ایسا دے آکھا من گھنن ہا جہاد دے نہ ونجن ہا تے اے مارے نہ ونجن ہا، قتل نہ تھی وینا، تے ایو پٹھی گال کرنا ہے تے نا نیکی دے جذبے واسطے اگر جائز ہے تے برائی دے ارادے واسطے ول ایو جے گال ہی کرن واسطے اگر آکھنا جائز کہنی، اے منافقین دا کم ہے۔ اچھا تے ایویں ہی تقدیر دے حوالے نال جڑے کچھ کوئی حالات واقعات حادثات تھینن تا ول بندہ تقدیر اتے اعتراض کرے کہ ایویں نہ تھی وے ہا تا اویں نہ تھی وے ہا، تو نہ کر رہے ہاں تا نہ وٹی چے ہا، تو نہ آویں ہاں تا خراب نہ تھی وے ہا، اگر میرے واسطے ہوئے ہا تا میں نہ تھی ون ڈیواں ہا، اے منافقین دا طریقہ ہے۔ وعدے ہن کہ لو کان لنا من الامر شیء ما قتلنا ہا ہنا،
اگر گال سارے وس دی ہوئے ہاں تو اسا اتھا قتل نہ تھیوں ہاں میرے بہنی جڑا تساں گناہ دا ارادہ کریں دے وے یا مثلا کوئی آدھے کہ میرے کول پیسے ہوئے نا میں ٹک ٹاک بڑھاواں ہاں موبائل گھنا ہاں میرے کول پیسے ہوئے نا کوئی پیکج لاواں ہاں کوئی ویڈیو کوئی فلم دیکھاں ہاں ایویں میرے کول پیسے ہوئے نا کوئی یوں کم برائی والے کم دا آدھے وے نا کہ اگر میرے کول پیسے ہوئے ہاں تو میں او کراں ہاں ایک گناہ ہے ایویں ہے جویں نیکی دے کم نال تساں اگر آکھو ثواب ہے تے گناہ دے کم نال آکھو اگر میرے کول پیسے ہوئے نا گناہ دی حسرت کرنا ہی گناہ ہے نبی صلی اللہ علیہ وسلم نے قصہ سنایا کہ ایہو جیاں انسان ہی اپنی نیت کے مطابق برابر تا گناہ گار ہے مسند احمد حدیث تے جڑی کتاب ہے ترمذی اون دے وچ اے ہے تو میرا بھیڑی انہاں دو گالیاں کول تساں اوائڈ کرنے بچنے ٹھیک ہے مثلا ہے کیڑی گال یعنی اللہ دے ناں دے نال کہیں بے دے ناں کو برابر نہیں کرنا ٹھیک ہے جویں اللہ ہی تے اوندا رسول ہی اللہ ہی تے اوندا ولی بھی اے برابر نہیں کرنا نہ اچی لفظاں اچی ٹھیک ہے بھاویں تواڈے دل وچ ہوندا کہ نہیں تے دوجا اے اگر ایویں نہ تھی وے ہا تے اوویں نہ تھی وے ہا بھاویں تقدیر دے ہوئے بھاویں ماضی دے ہوئے یا کہیں واقعہ وغیرہ دے ہاں نیکی دے کم میں جائز ہے یا کوئی اطلاع وغیرہ دیندے پیوے کوئی کم دا دسیندے پیوے کوئی حسرت کہنی کوئی برائی دی گال کہنی چنگی نیت ہے تو ول جائز ہے جزاکم اللہ